میں نے حضور دی بارگاہ چ اک کلام پڑھیا اور اک کلام میں حضور دی بارگاہ چ پڑھن دا اعزاز حاصل کرنا چلیاں۔ تسی وی اگر چاہنا چاہو تے۔ قیامت دا دن ہوئے گا تے اللہ فرمائے گا، محبوب، اج میں حساب لینا ہے۔ یا اللہ، سب توں حساب لینا ہے؟ تے اللہ فرمائے گا، حساب تے میں سب توں لینا ہے، پر تسی پچھیا بھئی سب توں لینا ہے؟ اوہ بری نیں کون؟ ہائے جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی۔ ہن جنہاں چاہیا اوہ ہتھ چکن گے، جنہاں جنہاں چاہیا ہوئے گا۔ ایویں 5 سیکنڈ ہتھ ہوا چ لہران گے، سردی ایڈی ہے نہیں جتنی محسوس کردے پئے ہو۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی اے۔ جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی اے۔ جنہاں پیار تیرے نال پایا سی، اوہناں لئی معافی اے۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی اے۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی اے۔ آہ جیہڑے میرے تے ویلاں سٹدے پئے نیں، اج نا پورا مہینہ لایا ہے، دو ہفتہ پورا لگا، سجاوٹ، بناوٹ، تاریخاں لاؤ، فلانے نعت خوان بلانا ہے، جعفر قریشی صاحب نوں بلانا ہے، شکیل بھائی نوں بلانا ہے، فلانے نوں بلانا ہے۔ انی ساری محنت کرن والے بندے نظر شعر کرنا پیا۔ اللہ فرمائے گا، کملی والیا، تیرے دکھ تے غم ونڈاون تے، وچ ربیع الاول تیرے سوہنیا آون تے، جنہاں جشن منایا سی، اوہناں لئی معافی اے۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی اے۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی اے۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی اے۔ جیہڑے بندے بیٹھے نیں، جیہڑے کھڑے نیں، جیہڑے بیٹھے نیں، ایہہ وی کھڑے ہو کے داد دین تے فیر وی پوری رات سبحان اللہ کہن تے گل پوری، تساں داد مکمل نہیں دے سکو گے۔ شعر ایڈا بڑا، پر تھوڑا جیہا غور کر لینا۔ ہاں، اللہ فرمائے گا، غوثاں قطباں ولیاں دے اس سوہنے رہبر نوں، میرے شعر تے سوہنیا تیرے سوہنے حیدر نوں، جنہاں پیر بنایا سی، اوہناں لئی معافی اے۔ ہو جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی اے۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چاہیا سی، اوہناں لئی معافی اے۔ ظفر بھائی دا مقطع سنن والا ہے۔ میاں چنوں تک تہاڈی معطر رہے گا دل اور ذہن دی فضا معطر رہے گی۔ جیہڑے صبح سون واسطے تیاری کر رہے نیں کہ ہن سونا ہے جا کے، ہالے سونا نہیں۔ ایہہ شرط ہے کہ اللہ کرے، اس شوق نال سمیا کوئی، اللہ کرے جیہدی محفل چوں آئے اوہ خواب وچ آ جائے۔ ایہہ شعر تے اوہ سنے گا، میں کیونکہ بھائی دی نذر کرے شاہ جی۔ ہاں۔ اک پاسے حسین، اک پاسے یزید دی فوج ہے۔ تے تھوڑے جیہے بندے جنہاں نوں راتی مصطفیٰ دے نواسے نے کہیا سی کہ ڈیوا بجھا دیو تے جنہاں جانا چلے جاؤ۔ فیر دیوا بجھیا تے ہنیرا ہو گیا۔ دوبارہ دیوا جلایا گیا تے کوئی وی نہیں گیا۔ ایتھے لائٹ چلی گئی تھوڑی دیر واسطے تے بندے نس جان گے، لیکن جیہڑے کھڑے رہن گے، بیٹھے رہن گے، اوہناں دا مزاج حسینی ہوئے گا۔ اللہ فرمائے گا، کربل والی دھرتی تے 3 دن دے پیاسے دا رب کہیا محبوبا تیرے پاک نواسے دا، جنہاں ساتھ نبھایا سی، ہتھ اٹھائیے۔ اوہناں لئی معافی اے، ہو جنہاں سوہنیا تینوں چایا سی، اوہناں لئی معافی اے۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چایا سی، اوہناں لئی معافی اے۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چایا سی، اوہناں لئی معافی، اوہناں لئی معافی اے۔ ہاں، جنہاں سوہنیا تینوں چایا سی، اوہناں لئی معافی اے۔ انہاں جشن منایا سی، اوہناں لئی معافی اے۔ جنہاں حیدر نوں پیر بنایا سی، اوہناں لئی معافی اے۔ تے جنہاں حسین دا ساتھ نبھایا سی، اس دن نہیں، پوری قیامت تک جنہاں ساتھ حسین دتا اے یا دینا اے، اللہ کرے اوہدی نسلاں وی حسین دا ساتھ دین، اوہ بندہ سبحان اللہ بولے۔ ہاں، ہاں۔ حضور، اک نعتیہ کلام توں بعد میں اماں حلیمہ دی بارگاہ اک شعر پڑھنا۔